کیتا اللہ نے ارشاد فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ۔ اللہ نے ارشاد فرمایا کہ یاد کرو ابراہیم نو، فرمایا کہ اسی انہاں نو چند گلاں تو آزمایا اور ابراہیم علیہ السلام انہاں تے پورا اترے تے فرمایا کہ قال انی جاعلک للناس اماما، فرمایا کہ اسی ابراہیم علیہ السلام نو لوگاں دا امام بنان والے ہاں۔ یاد رکھیا جے کہ جتنے بھی انبیاء اکرام یا علماء یا صوفیاء اکرام اولیاء اکرام انہاں دی سیرت پڑھ کے دیکھو، انہاں نے ساری زندگی مشقتاں دے اندر، ساری زندگی آزمائشاں دے وچ گزاری ہے۔ انبیاء اکرام علیہ السلام نے آزمائشاں دے اندر اپنی زندگی نو گزاریا۔ انہاں سارے ہستیاں دے وچ ایک ہستی ایسی ہے کہ جیڑا حالی دنیا دے وچ او ہستی تشریف ہی نہیں لے کے آئی، لیکن جیڑیاں آزمائشاں نے او پہلے تیار نے۔ او ہستی کیڑی ہے جندہ اج اسی ذکر شروع کرن لگے ہاں؟ حضور حضرت ابراہیم علیہ السلام جد الانبیاء، جنہاں نو جد کیا جاندہ یعنی کہ نبیاں دا دادا کیا جاندہ ہے۔ ابراہیم علیہ السلام 40,000 یا 70,000 نبیاں دے دادا لگ دینے۔ تو ہاڑے تے میرے لجپال کریم آقا دے بھی دادا جان حضرت ابراہیم علیہ السلام نے 40,000 یا 70,000 نبی پیدا ہوئے نے آپ دی نسل دے وچوں ابراہیم علیہ السلام دی۔ تو نبی پاک علیہ السلام تو بعد کائنات دے اندر جس ہستی نو مقام یا مرتبہ سب تو زیادہ ملے نا حضور دی ذات تو بعد، وہ حضرت ابراہیم علیہ السلام نے۔ اللہ نے حضرت ابراہیم علیہ السلام نو بڑے مقامات عطا کیتے نے، آزمائشاں تے اللہ نے ساری زندگی رکھیاں۔ انہاں ساریاں آزمائشاں نو جدو پاس کیتا نا، ساریاں آزمائشاں تے پورے اترے، تے ابراہیم علیہ السلام نے ایک دعا کیتی سی اللہ دی بارگاہ دے اندر۔ او دعا کیتی سی کہ یا اللہ ہن میرے وچوں، میری نسل دے وچوں اپنے آخری نبی نو بھیج دے۔ تو اللہ نے پھر اے انعام عطا کیتا، اللہ نے پھر اے انعام دیتا، ابراہیم علیہ السلام دی نسل دے وچوں حضور پیدا ہوئے۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام دی ولادت حق جیڑی ہے، ابراہیم علیہ السلام نو حق واسطے پیدا کیتا، سارے نبی حق لے کے آئے، لیکن اس وقت ایک ظالم بادشاہ دے واسطے اللہ نے انہاں نو بھیجیا، انہاں دے نال مقابلہ کرنے واسطے۔ بڑا ہی ظالم بادشاہ ہے جس کا نام ہے نمرود۔ حضرت نوح علیہ السلام دا بیٹا سام بن نوح، اے ان دی اولاد نمرود۔ حضرت ابراہیم علیہ السلام حالی تک اپنے باپ دے صلب دے اندر ہی نے، لیکن اے جابر بادشاہ، اے ظالم بادشاہ، اے ایسا بادشاہ ظالم ہے کہ لوگاں نو اپنے قدماں دے وچ سجدے کرواندا سی، اپنے آپ نو رب کہندا سی کہ میں بابل شہر دا رب ہاں،
پوری کائنات دا نہیں صرف بابل شہر دا میں رب ہاں مینوں سجدہ کرو جیڑا انہوں سجدہ کردا ہے انہوں بھیک ملدی ہے انہوں کھانا ملدا ہے 800 سال اللہ نے نمرود نو عمر دیتی 800 سال تے 400 سال تے انہوں پتہ ہی کوئی نہیں کہ سر درد کنوں کہندے نے کدی ہوئی ہی نہیں بخار کدی ہویا ہی نہیں کدی کسی بیماری دے وچ اللہ نے انہوں مبتلا کیتا ہی نہیں اور محفوظات اعلی حضرت اندر ہے کہ نمرود دے مین گیٹ تو باہر ایک درخت ہے تے اون دا سایہ کوئی نہیں لیکن جدو اون دے نیچے بیٹھدا ہے نا کوئی آ کے تے انہوں او درخت سایہ دیندا ہے دو بیٹھن گے تو دو نو سایہ دے گا تین بیٹھن گے سایہ ہے نہیں سایہ ادو ملدا جدو کو بیٹھے آ کے 1 لاکھ بندہ بھی اگر اس تے سایہ دے نیچے بیٹھدا ہے آ کے تے او نمرود دے دروازے تے جڑا درخت ہے انہاں نو سایہ دیندا سی تو نمرود بن کنعان نے ایک کنواں بنایا سی ایک دیگ دی طرح ان دے وچ لوگ اپنا کوئی پیالہ شہد دا پاندا ہے کوئی دودھ دا پیالہ پاندا ہے کوئی سارا یعنی کہ مکس ان دے وچ ہوندا ہے بعد وچ جدوں میں تبرک دے طور تے ان دے وچوں لوگ نکال کے جا کے اپنے گھر دے وچ استعمال کردے نے کہ اسی رب دے قدماں دے وچ اسی اس تبرک نو پا کے گئے ہاں یعنی کہ اپنے دودھ تے شہد وغیرہ ایتھے ڈال کے گئے ہاں ہن یہ تبرک والا ہو گیا ہے تو جا کے لوگاں نے انہوں اپنے گھر دے وچ استعمال کرنا ایک دن نمرود نے خواب ویکھیا کہ ایک ستارہ ہے تے او اتنا چمکیا اس دا اتنا نور ہے کہ کائنات تے نور اوندا پھیل گیا اس نور دے اگے دوسرے ستاریاں دی نورانیت کم ہو گئی ہے اس دنیا دے اندر 4 بادشاہ ایسے گزرے نے جنہاں نے پوری دنیا تے بادشاہی کیتی ہے انہاں دے وچ ایک حضرت ذوالقرنین ایک حضرت سلیمان اور جڑے 2 سن انہاں وچ ایک نمرود ایک بخت نصر یعنی کہ 2 مسلمان تے 2 کافر انہاں نے پوری دنیا تے بادشاہی کیتی ہے 2 کافراں نے تے 2 مسلماناں نے تے جڑے مسلمان سن انہاں نے اس رب والے چکایا تے جڑے کافر سن انہاں نے اپنے قدماں وچ چکایا جڑے کافر سن انہاں نے بتاں دے اگے پوجا کروان واسطے بتاں دے والے لوگاں نو ٹوریا تے جڑے مسلمان سن جڑے نبی سن انہاں نے خدا والے ٹوریا اپنے آپ نو فقیری دے لباس دے وچ رکھ کے اتنے بڑے بادشاہ ہو کے انہاں نے اپنے آپ نو فقیری دے لباس دے وچ رکھیا تے جڑے سب تو پہلے جن نے اپنے سر تے تاج پہنے نا بادشاہی دا یعنی کہ سر تے تاج جن نے سب تو پہلے پہنے ہاں انہوں نمرود کہندے نے نمرود نے خواب ویکھیا کہ ایک ستارہ ایسا چمکیا کہ ان دے سامنے دوسرے ستاریاں دی چمک گھٹ گئی ہے نورانیت گھٹ گئی ہے تو صبح دے ٹائم تے انہیں نجومیاں نو بلایا گہنیاں نو بلایا کہ میں نو اس خواب دی تعمیر دسو ان دی تعمیر کی بندی ان دی ذرا تعمیر دسو نا انہاں نے خواب سن کے تعمیر اے دسی کہ تیری اس سلطنت دے اندر تیرے اس بابل شہر دے اندر ایک بچہ پیدا ہونے والا ہے کہ جدی وجہ دے نال تیری سلطنت جڑی ہے تیری بادشاہی تہس نہس کر کے رکھ دے گا
تیرے پلے کچھ نہیں بچے گا، تیری ہلاکت دا باعث بنے گا وہ بچہ۔ نمرود نے کیا کہ ایتھے اسی ہن کسے بچے نو بھی جنم نہیں لین دینا، جڑا بچہ بھی پیدا ہوئے گا انہوں قتل کر دیتا جائے گا۔ ہزارہ نہیں لکھاں بچے قتل ہو گئے۔ جڑا بچہ اپنی ماں دے شکم دے وچوں باہر آندا ہے تے انہوں نمرود فوراً قتل کرواندا ہے کہ کدھر وہی بچہ تا نہیں۔ فانوں سے بن کے جس کی حفاظت ہوا کرے، وہ شمع کیا بجھے جس سے روشن خدا کرے۔ وہ شمع کیا بجھے جس سے روشن خدا کرے۔ حضرت ابراہیم علیہ السلام دے جڑے والد سن انہاں دا نام سی طارق ابن نخور تے آپ دی والدہ دا نام سی امیلہ، حضرت امیلہ رضی اللہ تعالی عنہا۔ تو طارق جڑا سی نا حضرت ابراہیم علیہ السلام دے جڑے والد سن اے فوجی سی نمرود دا، تے سارے بندیاں نو نظر بند کر دیتا گیا، عورتاں نو گھر دے وچ قید کر دیتا گیا کہ کوئی بندہ اپنی بیوی دے قریب نہ جائے، کسے عورت نو حمل نہ ٹھہرے، اس بچے نو اس دنیا دے وچ نہیں آن دینا۔ ایک شام ایسی آئی کہ نجومی دوڑ دے نمرود دے کولے آئے، آ کے کہہ لگے اے یہ رات جس رات نو اس نے اپنے باپ دے صلب دے وچ ماں دے رحم دے وچ آنا ہے، تے کوئی نہ کوئی انتظام کر لے۔ نمرود نے سارے نو باہر کڈ کے جنگلاں دے وچ بندے نو کہ سارے جنگل چ بندے لے جاؤ، اپنے فوجیاں نو کیا کوئی بندہ بھی ایتھے رہنا نہیں چاہیے۔ نمرود خود بھی جنگل دے وچ چلا گیا۔ رب ویکھو تے چھوٹا جے بچے کولو ڈردا پہ جڑا ہلے آیا بھی نہیں۔ بولو ذرا سبحان اللہ۔ سارے دی کچھ ڈیوٹی لگا دیتی، کچھ فوجیاں دی ڈیوٹی لگا دیتی کہ انہاں گھراں دے دروازے لگے کھڑے ہو جاؤ، کوئی بھی مرد انہاں دے گھر دے وچ داخل نہ ہوئے، کوئی بھی مرد عورت دے قریب نہ جائے، ایتھے دروازے دے اگے کھڑے ہو جاؤ۔ تے حضرت ابراہیم علیہ السلام دے والد گرامی جڑے سن او بھی فوجی سن۔ تے قدرت دا نظام ویکھو کہ ابراہیم علیہ السلام دے والد دی ڈیوٹی اپنے ہی گھر دے بوئے دے اگے لگ گئی۔ جس رات نو آپ نے اپنی ماں دے رحم دے وچ آنا سی نا، اسے رات نو ابراہیم دے والد دی ڈیوٹی اپنے ہی بوئے دے اگے لگ گئی۔ کہ اللہ نو جو منظور سی او تا ہو کے رہنا سی، اسے ہی رات نو ابراہیم علیہ السلام اپنی ماں دے رحم دے وچ آ گئے۔ ادھر جنگل دے وچ گاہنی تے نجومی چیخ مار کے پکار اٹھے، اے بادشاہ تیرے اے انتظامات کدھر گئے؟ او بچہ جڑا ہے او تے اپنی ماں دے رحم دے وچ بھی آ گیا۔ بادشاہ سر پھڑ کے بیٹھ گیا، نمرود نے سر پھڑ لیا کہ ایک ہی بنیا، میرے اتنے انتظامات، لیکن اس دے باوجود بھی وہ بچہ اپنی ماں دے رحم دے وچ آ گیا۔ مرد سارے اتھے موجود نے۔ میاں صاحب رحمت اللہ علیہ نے اندہ بڑا ہی مٹھا جا ترجمہ فرمایا، سنا دیں جی، بولو ہن سبحان اللہ، اور اونچا بولو۔ ابراہیم علیہ السلام لفظ دو نے، ابراہیم یعنی کہ لوگاں دا باپ، اب ابراہیم لوگاں دا باپ، رحم رحیم باپ۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ اتنا رحیم باپ ہے کہ جڑے نابالغ بچے میری امت دے وچ فوت ہو جاندے نے، ہو جان گے، جنت دے اندر انہاں بچیاں دی پرورش حضرت ابراہیم علیہ السلام کر دے نے۔ جنت دے اندر انہاں دی پرورش حضرت ابراہیم علیہ السلام کر دے نے۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے نے، آپ فرما دے نے، پھوکا مار پھوکا مار اے پھجایا لوگا اے نور محمد والا، پر نور محمد کدے نہ
رب جیسے اے وعدہ حق تعالی۔ ابراہیم علیہ السلام دی پیشانی دی اندر نور محمد سی نا، تے فرمایا کہ لوگاں نے بڑیاں کوششاں کیتیاں نے اس نور نو مٹان دی، لیکن او نور مٹیا نہیں، نہ مٹ سکدا ہے۔ وَلَا يَعُودُهُ حِفْظُهُمَا، اللہ خود حفاظتاں والا ہے۔ گرامی قدر حضرات، ابراہیم علیہ السلام دی ولادت دا وقت قریب آیا تے ماں شہر چھوڑ کے ایک غار وچ چلیاں گئیاں، کدھر میرا بچہ ایتھے پیدا ہو گیا تے کدھر قتل نہ کر دین۔ ماں اس نے ایک غار دے وچ جا کے جنم دیتا، ماں دودھ پلا کے اپنے بچے نال پیار کر کے گھر واپس آ گئیاں۔ ابراہیم دی والدہ روزانہ جاندیاں نے دودھ پلا کے آ جاندیاں نے۔ ایک دن دل وچ خیال آیا میں ہن چند دن ٹھہر کے جانا ہے۔ ابراہیم دی والدہ 3 دن بعد گئیاں، تے رستے وچ دل وچ خیال آیا کدھر میرا بچہ اس دنیا تو نہ ٹر گیا ہوئے، بھوک دی وجہ نال کدھر میرا پتر مر نہ گیا ہوئے۔ لیکن جڑے ویلے ماں غار وچ داخل ہوئی، ماں دیکھ حیران ہے، ابراہیم اپنا انگوٹھا پیا چوس دینے۔ ماں نے جڑے ویلے انگوٹھا نکالیا، رب کعبہ دی قسم ابراہیم دی انگوٹھے دے وچوں شہد دی تے دودھ دی نہر پیا چل دی ہے۔ ابراہیم دی انگوٹھے دے وچ دودھ دی تے شہد دی نہر چل دی سی۔ اور میں ایک حدیث سے پڑھیا کہ 5 انگلیاں دے وچوں کسے وچ دودھ، کسے وچ شہد، کسے وچ پانی، جنت دے میوے نکل دے سن۔ اچھا بولو ذرا۔ ابراہیم علیہ السلام آپ دے انگوٹھے دے وچ شہد، انگوٹھے دے وچ دودھ نکلدا ہے تے ماں نے متھا چومیا، پتر نال پیار کیتا۔ روایات وچ آندا ہے کہ ابراہیم علیہ السلام 4 سال یا 14 سال یا 17 سال تک غار دے وچ رہے، تے ماں آ کے اوتھے اون دی حفاظت کردی رہی، اون دودھ پلاندی رہی۔ اللہ نے کسے کافر دی پہنچ اوتھے تک نہیں جان دیتی جتھے ابراہیم موجود ہے، جتھے ابراہیم علیہ السلام موجود نے۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں ہر دم روے آئے، ہر دم روے آئے، اے خیال میرے وچے تے ہور نہیں کچھ سجدہ، اے جس دیوے نو اے آپ جگاوے، او قد کسے تو پجھدا۔ ابراہیم علیہ السلام اوتھے پرورش، ابراہیم دی پرورش ہو رہی انہوں تھے۔ وقت گزردا جا رہا، گزردا جا رہا۔ آقا علیہ السلام دے غلاموں، ایک دن ماں غار دے دروازے دے کے نا پتھر لگا کے نا آپ چلیاں گئیاں، تے پھر اس پتھر دی جدوں بھی واپس آنا نا معمول پتھر دا اے بن گیا سی۔ ماں پتھر دا اپنے ہتھاں نال لگا کے جاندی سی، لیکن جدوں واپس آندی سی پتھر نو ہاتھ لان دی ضرورت نہیں سی پیندی، او پتھر آپ ہی ہوا وچ اڑ کے سائیڈ تے ہو جاندا سی۔ آپ ہی پتھر ہوا تے وچ اڑنا، سائیڈ تے ہو جانا۔ ابراہیم علیہ السلام دی والدہ نے اندر چلے جانا۔ ایک دن ماں دے دل وچ خیال آیا کہ کیوں نہ میں اپنے پتر نو باہر دنیا دکھاواں۔
ਪੁੱਤਰ ਨੂੰ ਉਂਗਲੀ ਦੇ ਨਾਲ ਲਗਾ ਕੇ ਗਾਰ ਦੇ ਵਿੱਚੋਂ ਬਾਹਰ ਲੈ ਕੇ ਆਈਆਂ ਤੇ ਸਾਹਮਣੇ ਗਾਏਂ ਚੱਲ ਰਹੀਆਂ, ਜਾਨਵਰ ਪੇ ਚਰਦੇ ਨੇ। ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਉਹਨਾਂ ਵੱਲ ਵੇਖਿਆ ਤੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ, ਅੰਮਾ ਜੀ ਆ ਕੀ ਚੀਜ਼ ਹੈ? ਤੇ ਮਾਂ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਪੁੱਤਰ ਇਹ ਜਾਨਵਰ ਨੇ, ਇਹ ਗਾਏਂ ਨੇ ਤੇ ਇਹ ਖਾ ਕੀ ਰਹੇ ਨੇ? फरमाया पुत्र ये अपनी खुराक खा रहे ने, घास खा रहे ने। अर्ज की अम्मा जी इन्हां दा कोई रब भी है, इन्हां दा कोई परवरदिगार भी है? तो अम्मा कह लगी हाँ हाँ इन्हां दा परवरदिगार है, जेड़ा जिन्हां दियां ये हैन वो इन्हां दे परवरदिगार ने, इन्हां दे रब ने। अर्ज की अम्मा जी मेरा भी कोई रब है? फरमाया हाँ मैं तेरा रब हाँ, मैं तेन दुध पिलानी है ना, मैं तेन पालनी हाँ। रब ओनू कहंदे ने जेड़ा पालन वाला। अल्लाह ने कुरान मजीद विच वालदैन नू भी रब किया, वकुर रब्बी रहमहुमा कमा रब्बयानी सगीरा। फरमाया कि पालन वाला जेड़ा हुंदा है ओ रब हुंदा है, ते मैं तेरा रब हाँ ना, मैं तेन पालनी हाँ। अर्ज की अम्मा जी ये मेरे रब तो तुसी हो गए, ते तुहाडा रब कौन है? उच्चा बोलना जरा, उच्चा बोलो सुभान अल्लाह। ये तुहाडा रब कौन है? फरमाया पुत्र मेरा रब जेड़ा है वो तेरा बाप है, वो मैनू पालदा है, वो कमा के ले आंदा है, वो मैनू पालदा है, वो मेरा रब है। ते अर्ज की अम्मा जी मेरे अबू दा रब केड़ा है? फरमाया कि तेरे अबू दा रब नमरूद है, उनका फौजी है ना, तनख्वाह देंदा है, वो पैसे लैके आंदा है, उनके कोल पालदा है ना, वो तेरे वालिद दा ओ रब है। ते अर्ज की अम्मा जी नमरूद दा रब कौन है? बोले नहीं जी, नमरूद दा रब कौन है? मां नूं पता चल गया ये ओ ही है जिंदी वजह दे नाल हजारां ते लखां बच्चे कतल हो गए ने। ते मां ने उंगली पकड़ी ते गार दे विच ले जा के ना ते अपने पुत्र नूं छुपा दिता, अपने पुत्र नूं छुपा दिता। एक दिन मां दे दिल दी दलील बदली कि मैं अपने खामिद नूं दसां कि अल्लाह ने बड़ा सोहना पुत्र दिता सी ते मैं तेरे कोल छुपा के रखिया है। ते अज 14 या 17 साल दा हो गया, गार दे विच पलदा पिया। इन्हां तों चोरी मैं इन्हां नूं पालिया, इन्हां दुश्मनां तों। एक दिन अपने खामी तारीख नूं कोले बुला के ते कहन लगी कि अल्लाह ने एक बड़ा ही सोहना पुत्र दिता है, मैं ओनू गार दे विच जन्म दिता, ओनू गार दे विच पालिया। ते बाप दे दिल विच खुशी पैदा हुई कि हाँ मेरा पुत्र इतना बड़ा हो गया और मैनू खबर भी नहीं। हजरत इब्राहिम अलैहिस्सलाम दे वालिद गिरामी चलदे चलदे खार दे विच गए ते खार दे विच जाके जेड़े वेले पुत्र दा चेहरा वेखिया, बाप दा चेहरा निखर गया, बाप बड़ा खुश होया। बाप ने जेड़े वेले मथे विच नूर निकलदा वेखिया ते मियां साहब दी जुबानी में अर्ज करा ते मियां साहब फरमांदे ने सूरज वांग ए सूरज वांग ए नूरानी मथा ते नजर न खीती जावे ते जे पत्थर दिल वाला तके ते अखी पानी आवे। बाप ने अपने पुत्र दे मुंह चुम्मिया, रुखसार चुम्मे ते घर ले आए ते घर आके वेख्या कि मेरा ही चाचा अजर घर दे विच बुत बनांदा है, बुत बना के ते उन्हां नूं वेचदा है। इब्राहिम दा चाचा बुत बना के ते घर दे विच बुत वेचदा है, लोगां नूं बाहर सेल करदा है, अपने पुत्रां नूं कहंदा कि वेच के आओ। इब्राहिम अलैहिस्सलाम जदों घर गए ना ते उन्होंने चंद दिन ये मामला वेखिया ते इब्राहिम अलैहिस्सलाम वेखदे रहे। एक दिन चाचे ने बुलाया, उन्हें आख्या इब्राहिम माशाल्लाह जवान हो गए हो, बड़े हो गए हो,
ਜਿੱਥੇ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਬੁੱਤ ਵੇਚਣ ਜਾਂਦੇ ਨੇ ਨਾ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਤੂੰ ਵੀ ਬੁੱਤ ਵੇਚਿਆ ਕਰ। ਇਬਰਾਹੀਮ ਅਲੈहि ਸਲਾਮ ਨੇ ਅਰਜ਼ ਫਰਮਾਇਆ ਜੀ ਚਾਚਾ ਠੀਕ ਹੋ ਗਿਆ, ਮੈਂ ਵੀ ਬੁੱਤ ਵੇਚਾਂਗਾ। ਉਹਨੇ ਆਪਣੇ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਬੁਲਾਇਆ, ਇੱਧਰ ਆਓ ਭਈ ਆ ਬੁੱਤ ਆਪਣੇ ਕੰਧਿਆਂ ਤੇ ਰੱਖੋ ਤੇ ਵੇਚ ਕੇ ਆਓ, ਤੇ ਇਬਰਾਹੀਮ ਨੂੰ ਵੀ ਨਾਲ ਲੈ ਜਾਓ ਤਾਂ ਕਿ ਇਹਨੂੰ ਵੀ ਵੱਲ ਆ ਜਾਏ। ਹੁਣ ਨਬੀ ਨੂੰ ਕੌਣ ਸਿਖਾਵੇ? ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਨਬੀ ਤੇ ਆਪ ਸਾਰਾ ਕੁਝ ਸਿੱਖ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਆਪ ਪੜ੍ਹ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ। ਇਬਰਾਹੀਮ अलैहिस्सलाम ने दूसरिया ने बुत अपने कंधियां ते रखे ते इब्राहिम ने बुत दे गल दे विच रस्सी पा के ते घसीट रहे ने। गल दे विच रस्सी पा के ना ते बुत नूं घसीट रहे। नौजवान जड़े वेले चाचे दे बेटे बुत लैके जा रहे, एक आवाज मार के कहने लगा मेरे कोलों बुत ले लो, ए मुश्किल कुशाई करदा है। दूसरा कहने लगा ना ना मेरे कोलों बुत ले लो, ए सुनदा है। तीसरा कहने लगा मेरे कोलों बुत ले लो, ए बड़ा बड़ा हाजत रवा है। जड़े वेले वो चुप कर गए, इब्राहिम अलैहिस्सलाम ने फरमाया ओए लोगों मेरे कोलों बुत ले लो। ए बोले ये इनू बुलाइए बोलदा भी नहीं, इनू सुनाइए सुनदा भी नहीं, ए मुश्किल कुशाई भी कोई नहीं जे करदा। आज मेरे कोलों बुत ले लो, नाले पुत्तां नूं जलील करदे ने नाले उन्हां नूं घसीट रहे ने। एक माई खिड़की खोल के कहने लगी इब्राहिम पुत मैनू दे दे। इब्राहिम ने फरमाया अम्मा वो पहले वाला पुत किथे वे? आपने फरमाया माई कहने लगी पुत्रा ओनू चोर ले गए। इब्राहिम ने फरमाया अम्मा जड़ा आप ही अपनी हिफाजत ना कर सके वो रब किवें हो सकता है? आजा मैं तैनू अपने रब नाल मिलावां, जिन्हों बुलाइए बोलदा भी है, जिन्हों सुनाइए सुनदा भी है, मुश्किल कुशाई भी करदा है। माई कहने लगी वो किन्ने दा मिलदा है, वो किथों मिलदा है? फरमाया माई सौदा सस्ता ही है, पढ़ मेरा कलमा मैं उहदे नाल मिला देवां। फरमाया कि सौदा सस्ता ही है, बस मेरा कलमा पढ़ उहदे नाल मिल जा। फरमाया कि वो हाजत रवा भी है, मुश्किल कुशा भी है, सारा कुछ ही है, सुनदा भी है। ते फिर कुरान नाज़िल करदा अपनी बोली दे विच, फिर वो बोलदा भी है, जिंदे नाल चाहे वो बोल सकदा है। उच्चा बोलो जरा। मूसा अलैहिस्सलाम दरख्त दे कोलों गुजरना, दरख्त दे कोलों ते दरख्त विचों आवाज आई वा मिन अश-शजरति अन या मूसा इन्नी अना अल्लाहु रब्बुल आलमीन। ऐ मूसा मैं तेरा रब पिया बोलना। जे रब दरख्त विचों बोल सकदा है ते रब नबी विचों भी बोल सकदा है, रब नबी विचों भी बोल सकदा है। इब्राहिम अलैहिस्सलाम उन्हां पुत्तां नूं जलील कर रहे, अपने चाचे नूं समझाया, उन्हें कहा चाचा ये सारा काम छोड़ दे। अपने चाचे नूं बड़ी तबलीग की, बहुत ज्यादा तबलीग की, लेकिन चाचा किसी गल ते नहीं आ रहा। तो इब्राहिम अलैहिस्सलाम दे वालिद गिरामी दा विसाल होया ते चाचे ने अपने कफालत दे विच ले लिया। इब्राहिम नूं पाल रहे, उन्होंने संभाल रहा। इब्राहिम की परवरिश यानी कि इब्राहिम अलैहिस्सलाम दा पूरा पूरा ख्याल रख देने। इब्राहिम अलैहिस्सलाम ने अपने चाचे नूं कहा कि ऐ चाचा मैं जो मैं जानना ना वो तुसी नहीं जानदे। जेड़ा रब ने इलम मैनू दिता ना वो इलम तुहाडे कोल कोई नहीं। ते तुसी रहमान दे दुश्मन ना बनो, वरना वो रहमान तुहानू इंज दा अजाब देवेगा कि तुसी शैतानां दे विच हो जाओगे। उस रब दे कोलों डर जाओ। इब्राहिम अलैहिस्सलाम ने वो जेड़ा पैगाम अपने चाचे नूं दिता ना, मेरा दिल करदा इत्थे तुहानू कुरान सुना दियां। उच्चा बोलो जरा सुभान अल्लाह। इब्राहिम अलैहिस्सलाम ने जेड़ी तबलीग अपने चाचे नूं कीती है, अल्लाह ने इरशाद फरमाया वज़कुर फिल किताबी इब्राहीम
إنه كان صديقا نبيا إذ قال لأبيه يا أبت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا يا أبت إني قد جاءني من العلم ما لم يأتك فاتبعني أهدك صراطا سويا يا أبت لا تعبد الشيطان إن الشيطان كان للرحمن عصيا يا أبت إني أخاف أن يمسك عذاب من الرحمن فتكون للشيطان وليا. ان تمام آیات دے اندر صرف ابراہیم نے اپنے چاچے نو یہی سمجھایا کہ بندہ بن جا. اچھا بولو سبحان اللہ. اے انشاءاللہ ابراہیم دا تذکرہ کافی جمعے انشاءاللہ چلانا ہے. جتنے جمعے بھی ہو سکے انشاءاللہ کوشش کریں گے کہ زیادہ تو زیادہ ابراہیم علیہ السلام نے سیرت جمعے پڑھائے جان. ابراہیم علیہ السلام اپنے چاچے نو تبلیغ کر رہا لیکن انہوں کچھ سمجھ نہیں آ رہی. ایک دن انہاں دا میلہ آ گیا کافراں دا. نمرود میلہ کرواندا سی, بڑا بڑا میلہ کرواندا سی. ایک گل یاد رکھنا کہ کیونکہ میں امام آنا حق دسنا ہے, میلے کافر لاندے نے تے اللہ دے ولیاں تے نعت خوانی کروانا, عرس کروانا, اے اللہ دے ولیاں دا طریقہ ہے. سب تو پہلے جس بندے نے میلہ لگایا انہوں نمرود کہندے نے کافر. سب تو پہلے میلے انہیں لگوائے سن. تے جڑا بندہ کہے کہ میلے تے چلے ہیں یا میلہ لگیا تے میلہ لفظ رکھن والا بھی نمرود ہے. تے سب تو پہلے میلہ لگان والا بھی نمرود ہی سی. وہ میلہ لگاندا سی اپنے بتاں واسطے کہ لوگ سارا دن سپیشل کھانے بنا کے, فروٹ سپیشل لے کے, ہر چیز بہترین. انہاں نے صبح دے ٹائم دے سارا کچھ بنا کے تے انہاں دے قدماں دے وچ رکھنا. جڑے بت ایک کمرہ بنایا سی بہت بڑا, اون دے وچ سونے دے, چاندی دے, مٹی دے اے بت موجود سن. اس جگہ تے سارے بتاں دے سامنے انہاں نے کھانے رکھ دیتے تے کھانے رکھ کے چلا جانا. شام انہاں نے واپس آنا تاکہ انہاں بتاں دے اے ساڈے رب نے انہاں دے قدماں دے وچ اے کھانا پیا رہے گا. شام تک اے تبرک بن جائے گا, اندے وچ برکت آ جائے گی, پھر اسی کھاواں گے. اسی طرح ایک میلہ آیا تے ابراہیم نو آ کے کہنے لگے کہ ابراہیم تم ہی ساڈے نال میلے تے چل. آپ نے فرمایا کہ بھائی میری طبیعت نہیں ٹھیک, تسی جاؤ. انہاں سارے نو میلے تے بھیج دیتا. بتاں دے سامنے کھانا رکھ کے تے دور جلے جاندے سن. اوتھے جا کے کھیل تماشا تے سارے بے حیائیاں اوتھے جا کے کرنیاں. ادھر جدو وہ چلے گئے تے ابراہیم نے کلوہاڑا اپنے موڈے تے رکھ لیا تے بت خانے آ گئے. انہاں نو بھیج گئے تے بت خانے آ گئے. جاندا کافر بھی بت خانے تے جاندا نبی بھی بت خانے ہی ہیں. پر نبی جاندا توڑن واسطے تے کافر جاندا اوتھے جوڑن واسطے. پر جتھے نبی توڑ آوے مڑ کسے دی ضرورت نہیں پیندی جوڑن دی. تواڈے تے میرے نبی کریم علیہ السلام نے فتح مکہ دے تہاڑے 360 بت توڑے تے اج تک کسے دی ضرورت نہیں پئی اوتھے دوبارہ بت بنان دی. ابراہیم علیہ السلام نے کلہاڑا چلایا. آپ نے فرمایا کھاندے نہیں, تواڈے سامنے کھانے سویر دے پے نے, تسی کھاندے کیوں نہیں؟ اتنے اتنے عظیم کھانے, اتنے اتنے بہترین کھانے تواڈے سامنے پے نے, کھاندے نہیں. ابراہیم علیہ السلام نے ایک وڈا بت جڑا سارے نالوں وڈا بت سی انہوں چھوڑ دیتا, باقی سارے نوں وڈ دیتا.
ਉਹਨਾਂ ਦੇ ਟੁਕੜੇ ਟੁਕੜੇ ਕਰ ਦਿੱਤੇ ਤੇ ਜਿਹੜਾ ਵੱਡਾ ਵਿੱਚ ਖੜਾ ਸੀ ਨਾ ਉਹਦੇ ਮੋਢੇ ਤੇ ਕੁल्हाड़ा ਰੱਖ ਕੇ ਤੇ ਵਾਪਸ ਆ ਗਿਆ ਉਹਦੇ ਮੋਢੇ ਤੇ ਰੱਖ ਕੇ ਆ ਗਿਆ ਉਹ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਸ਼ਾਮ ਨੂੰ ਆਏ ਨਾ ਤੇ ਉਹਨਾਂ ਨੇ ਆ ਕੇ ਉਹਨਾਂ ਦੇ ਚੀਖਾਂ ਨਿਕਲ ਗਈਆਂ ਆਪਣੇ ਰੱਬਾਂ ਵੱਲੇ ਵੇਖ ਕੇ ਕਿ ਸਾਡੇ ਰੱਬ ਦੇ ਕਿਸੇ ਦਾ ਕੰਨ ਕੋਈ ਨਹੀਂ ਕਿਸੇ ਦਾ ਬਾਜ਼ੂ ਕੋਈ ਨਹੀਂ ਕਿਸੇ ਦੀ ਅੱਖ ਕੋਈ ਨਹੀਂ ਕਿਸੇ ਦੇ ਪੈਰ ਲੱਤ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹ ਸਾਰੇ ਵੇਖ ਕੇ ਹੈਰਾਨ ਨੇ ਕਿ ਸਾਡੇ ਰੱਬਾਂ ਦਾ ਹਾਲ ਇੰਜ ਕਿੰਨੇ ਕੀਤਾ ਹੈ ਉਹਨਾਂ ਵਿੱਚ ਇੱਕ ਬੋਲ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਇਬਰਾਹੀਮ ਦਾ ਕੰਮ ਹੈ ਉਹੀ ਇਹਨਾਂ ਬੁੱਤਾਂ ਦਾ ਦੁਸ਼ਮਣ ਹੈ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਇਬਰਾਹੀਮ ਨੂੰ ਪਕੜ ਕੇ ਲੈ ਆਏ ਕਹਿਣ ਲੱਗੇ ਇਬਰਾਹੀਮ ਐਦਾ ਸੇ ਕੰਮ ਤੂੰ ਕੀਤਾ ਹੈ ਸਾਡੇ ਰੱਬਾਂ ਨੂੰ ਜ਼ਲੀਲ ਤੂੰ ਕੀਤਾ ਹੈ ਇਹਨਾਂ ਦੇ ਹੱਥ ਪੈਰ ਬਾਜ਼ੂ ਤੂੰ ਕੱਟੇ ਨੇ ਇਬਰਾਹੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਨਹੀਂ ਕੀਤਾ ਉਹ ਵੱਡੇ ਪੁੱਤ ਨੇ ਕੀਤਾ ਹੈ ਵੱਡੇ ਬੁੱਤ ਨੇ ਕੀਤਾ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਇਬਰਾਹੀਮ ਚੱਲਾ ਹੋ ਗਿਆ ਉਹ ਨਾ ਬੋਲ ਸਕਦਾ ਹੈ ਨਾ ਉਹ ਟੁਰ ਸਕਦਾ ਹੈ ਨਾ ਉਹ ਕੁल्हाड़ा ਚਲਾ ਸਕਦਾ ਹੈ ਉਹ ਇਹ ਕਰ ਕਿਵੇਂ ਸਕਦਾ ਹੈ ਤੇ ਇਬਰਾਹੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਓਏ ਚੱਲਿਓ ਅਈਓ ਤਾਂ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਸਮਝਾਉਣਾ ਚਾਹਨਾ ਅਈਓ ਤਾਂ ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਦੱਸਣਾ ਚਾਹਨਾ ਕਿ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਤੁਸੀਂ ਪੂਜਦੇ ਹੋ ਨਾ ਇਹ ਤੁਹਾਡਾ ਨਾ ਕੋਈ ਭਲਾ ਕਰ ਸਕਦੇ ਨੇ ਤੁਹਾਡੇ ਨਫੇ ਨੁਕਸਾਨ ਦੇ ਇਹ ਮਾਲਿਕ ਨਹੀਂ ਦੇ ਬਲਕਿ ਤੁਸੀਂ ਰੱਬ ਰਹਿਮਾਨ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਵਿੱਚ ਗੁਨਾਹਗਾਰ ਹੋ ਇਹਨਾਂ ਨੂੰ ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਪੂਜਦੇ ਹੋ ਨਮਰੂਦ ਦੇ ਕੋਲੇ ਪੈਗਾਮ ਚਲਾ ਗਿਆ ਕਿ ਇਬਰਾਹੀਮ ਬੁੱਤਾਂ ਨੂੰ ਜ਼ਲੀਲ ਕਰ ਰਿਹਾ ਹੈ ਉਹਨੇ ਸਾਰੇ ਬੁੱਤਾਂ ਨੂੰ ਕੱਟ ਦਿੱਤਾ ਹੈ ਨਮਰੂਦ ਨੇ ਆਪਣੇ ਸਿਪਾਹੀਆਂ ਨੂੰ ਭੇਜਿਆ ਕਿ ਜਾਓ ਇਬਰਾਹੀਮ ਨੂੰ पकड़ के ले आओ हजरत इब्राहिम अलैहि सलाम नु कैदी बना लिया आप नु पकड़ के ले गया इब्राहिम अलैहि सलातो सलाम नु जेड़े वेले उत्ते नमरूद दे सामने मुनाजरा होया ना इब्राहिम अलैहि सलाम ने फरमाया जे तू रब है ना मैं एक इब्राहिम अलैहि सलाम ने फरमाया मेरा मुनाजरा यही है कि जे तू रब है ना ਤੇ ਫਿਰ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਰੱਬ ਹੈ ਨਾ ਉਹ ਤੇ ਸੂਰਜ ਕੱਢਦਾ ਮਸ਼ਰਕ ਵਿੱਚੋਂ ਤੇ ਜੇ ਤੂੰ ਰੱਬ ਹੈ ਨਾ ਤੇ ਸੂਰਜ ਕੱਢ ਮਗਰਬ ਦੇ ਵਿੱਚੋਂ ਹੌਲਾ ਬੋਲੋ ਬਾਹਰ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਜਾਣੀ ਚਾਹੀਦੀ ਉੱਚਾ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਜੇ ਤੂੰ ਰੱਬ ਹੈ ਨਾ ਤੇ ਸੂਰਜ ਕੱਢ ਇਧਰ ਮਗਰਬ ਵਾਲੀ ਸਾਈਡ ਤੋਂ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈहि ਸਲਾਮ ਜਿਹੜਾ ਵੀ ਉਹਨੂੰ ਸਵਾਲ ਕਰਦੇ ਨੇ ਉਹਦੇ ਕੋਲ ਜਵਾਬ ਕੋਈ ਨਹੀਂ क्योंकि ए नबी है ओ काफिर है ओ बातिल है ए हक है इब्राहिम अलैहि सलाम ने फरमाया कि मेरा रब ओ रब है कि जेड़ा पहले बंदे नू मारदा पहले जिंदा करदा बंदे नू फिर मारेगा फिर जिंदा करेगा ते नमरूद ने कहा कि ए काम तां मैं भी कर लवांगा मैं जिंदा भी कर लवांगा मैं मुर्दा भी कर लवांगा उन्हें कि किवें कर लवेगा उसने कहा कि जाओ दो कैदियां नु बुला के ले आओ दो आदमियां नु बुलाया सामने खड़ा किया वो जेड़ा जालिम सी उन्हें छोड़ दिता ते जेड़ा मजलूम सी बेगुनाह सी उन्हें कत्ल करवा दिता ते नमरूद दी अकल वेखो कहन लगा जिंदे जिंदे वल्ले मेरा दिल करे जिवें मेरा दिल करे जिंदे ते मेरा दिल आवे मैं उन्हें कत्ल करवा देना ते जिवें मेरा दिल करे उन्हें मैं जिंदा रख लेना ते इब्राहिम अलैहि सलाम ने फरमाया नहीं नहीं मेरे कहन दा मकसद ये नहीं है कि तू मजलूम नु कत्ल करवावें ते जालिम नु छोड़ दे मेरा कहन दा मतलब है कि जेड़ा मुर्दा है उन्हें जिंदा करना है मेरा रब ते मुर्दियां नू जिंदा करदा है ते जे तू रब है ते मुर्दा जिंदा कर इब्राहिम अलैहि सलातो सलाम एक दिन सारे राह जा रहे थे रस्ते दे अंदर एक दिन अर्ज की या अल्लाह ये मुर्दे तू किवें जिंदा करेगा अल्लाह ने फरमाया कि इब्राहिम अलैहि सलाम तेनू यकीन नहीं अर्ज की या अल्लाह मैनू यकीन है मैं सिर्फ दिल दी तस्कीन वास्ते अर्ज कर रहा मैं वेखना चाहना कि तू मुर्दे किवें जिंदा करेगा इब्राहिम अलैहि सलाम थोड़ा जा होर अगे गया ते वेख्या उत्ते एक परिंदा गलिया सड़िया पिया अर्ज की या अल्लाह इनू भी जिंदा कर लवेगा अल्लाह ने फरमाया हाँ हाँ इनू भी जिंदा कर लांगा अर्ज की या अल्लाह किवें जिंदा करेगा अल्लाह ने उन्हां परिंदियां दा जिक्र कुरान च कीता है
اللہ نے فرمایا کہ ابراہیم اگر تو ویکھنا ہے نا کہ میں کیویں زندہ کر لواں گا تے پھر 4 پرندے لے لے ہد ہد فرمایا کہ 4 پرندے لے لے گدھ کبوتر مور تے فرمایا کہ 4 پرندے لے لے انہاں نوں پال انہاں نال پیار کر ابراہیم علیہ السلام نے 4 پرندے لے لے انہاں نال ابراہیم ہن پیار کر رہے دوناں دے وچ پرندیاں دے وچ تے ابراہیم دے وچ اتنا پیار ہو گیا کہ جدوں بھی ابراہیم کسے پرندے نوں آواز ماردے نے کبوتر گدھ مور او آ کے تے ابراہیم علیہ السلام دی تلی تے بیٹھ جاندا ہے جنوں آواز ماردے نے عرض کیتی یا اللہ ہن میرے وفادار ہو گئے نے اللہ نے فرمایا کہ ہن انہاں نوں ذبح کرو ابراہیم علیہ السلام نے انہاں نوں ذبح کیتا اللہ نے فرمایا کہ انہاں دا ہن قیمہ بناؤ ابراہیم علیہ السلام نے قیمہ بنایا 4 دا قیمہ مکس کر اللہ نے فرمایا انہاں نوں مکس کر دے انہاں دا قیمہ مکس کر دیتا گیا اللہ نے فرمایا ہن انہاں نوں لہدا پہاڑاں تے رکھ گیا لہدا پہاڑاں تے اللہ دے نبی نوں قیمہ رکھوایا لہدا پہاڑاں تے رکھوایا قیمہ تے اللہ نے فرمایا اے ابراہیم علیہ السلام انہاں دے سر اپنے ہاتھ وچ پکڑ لے تے ہن آواز مار اونچا بولو ذرا ہن آواز مار گرامی قدر حضرات جڑے ویلے ابراہیم نے آواز ماری آپ نے فرمایا کبوتر آ جا آپ نے فرمایا گدھ آ جا سارے نو بلایا 4 پرندیاں نو آواز ماری او جڑا قیمہ ہے ہوا چ اڑیا ہوا چ اڑ کے انہاں دا گوشت لہدا ہو گیا او واپسی آ کے اپنی جگہ تے پرندے بن گئے ابراہیم علیہ السلام جڑے ویلے نمرود دے دربار دے وچ گئے آپ نے فرمایا چلیا تینوں نہیں پتا مردے کیویں زندہ کری دے نے مینوں پتا ہے میں ویکھ کے آیا آپ نے فرمایا میں ویکھ کے آیا مردے کیویں زندہ کری دے نے تینوں نہیں پتا تے ابراہیم علیہ السلام نے دسیا کہ مردے بھی زندہ ہونے نے جنہ جڑے مر جانے نے ایتھے میں ایک محبت دی بات عرض کراں یار مردے پرندیاں نو نبی آواز مارے جنہ دا قیمہ بن چکیا ہے او آواز سن دے نے تے آ جاندے نے قیمہ ہی آ جاندا ہے تے آ کے پرندہ بن جاندا ہے یہ قرآن دی روح نال میں عرض کر رہے ہیں قرآن چ ذکر ہے تے جے نبی مردہ پرندیاں نو آواز مارے تے پرندے سن دے نے تے چلیو آمینہ دے لال تے انہاں بھی یقین نہیں ہے کملی والے تے انہاں بھی یقین نہیں رہ گیا لوگ کہندے نے نبی سندا ہی کوئی نہیں نبی جاندا ہی نہیں دا نبی پہچاندا ہی نہیں دا اتنا بھی یقین اپنے نبی تے نہیں رہ گیا کہ ابراہیم علیہ السلام پرندیاں نو آواز مارن پرندے سن دے نے انہاں لوگاں دی سوچ پرندیاں نال بھی کٹی ہے کہ جڑے نبی نو ہی زندہ نہیں سمجھ دے جنہ وہ اپنے آخرت دے بارے سوچن جنہ نے نبی پاک علیہ السلام دا کلمہ بھی پڑھیا اور نبی پاک علیہ السلام نے خود ارشاد فرمایا حدیث نہ ہوئے تے میں جرمگار ہاں نہ دکھا سکا پھر بھی مجرم ہاں حضور نے فرمایا جمعے والے دن میرے تے درود بھیجیا جاندا ہے جڑا میرے تے درود پڑھدا ہے میں اوندا نام ہی جاننا اوندا ابو دا نام ہی جاننا جڑا جمعے والے دن میرے تے درود پڑھدا ہے فرمایا کہ میرے وچ روح واپس لٹائی جاندی ہے جڑا میں